اللہ کا نام کھت کے ہاتھ جڑے نا مت کوئی آکے جی میں ککڑ لڑے نا مولانا سیالوی میں کو آدھے نہیں میں نہ جان دا تو سا کیڑا کام کرے نے آؤ ایک کتے لڑاؤنا ککڑ لڑاؤنا بندیاں دا کام نہیں اے بندیاں دا کم نہیں تو سا انسان آؤ دو بندیاں منن فاقوا پر چلڑان تو سا چنگے لگ شو اے جانوارین بے زبانی نے ندہ نبی فرمینے کیا مطلی دو بکریاں رب دی برگاہ چیاسن ایک بکریاں یا اللہ میرے سنگ کونن اید سنگن میرے نال لڑیے اید سنگن میرے کونن میرے نال کیوں لڑیے اے جی روڈی ہوئے میرے نال لڑیاں یا اللہ میرا انصاف کر سنگالی میرے نال لڑیے میرے سر زخم کی تین حضور فرمے دے اللہ انصاف کرے سی بکریاں دے درمیان چھے جڑیاں بکریاں آپس سے آپ لڑ دیا نے اللہ انصاف کرے نے پوچھ دے جڑے جانورانو بے زبانانو ایڈے ود چھری پیرا نال بان کے زخمی کر چھوڑے نے آؤ زبا کر چھوڑے نے آؤ انہا اللہ دی برگاہ چھ سوال کرنے یا اللہ ساری آپس سے دشمنی کوئی نہیں انہا ساکو لڑائے چاند لمحے دی شوق دی خاطر ساکو زبا کروا چھوڑیا اللہ دا نامنو یہ عجیب شوق ہے اگر شوق لگنا چاہنے تو نماز اللہ شوق نہ بگن قرآن اللہ شوق نہ بگن تلاوت کرن دا شوق نہ بگن ماں پیو دی خدمت کرن دا شوق نہ بگن کتا تے ککڑا کولو تے کو کی لبسی اللہ دا نامن کیا مطلنی انہا آونا ہے ایک بلی نال بنی اسرائیل دی بی بی تھوڑے جا ظلم کیتا جو دودھ پیتا ان کو دھوپ پچ بن چھوڑیا میرا نبی فرمے دے تڑپ دی بلی دھوپ پچ مر گئی ہیں میرا آقا فرمے دے جنہ میراج دی رات میں جنت جو گیا جہنم وال نظارہ پایا میں وہ بی بی اللہ دی ولی آئی وقت دی عبدہ زہدائی وہ بلی اس عبدہ بی بی دیوتے پوئی کھلیے چمبے پائی مرینی ہے صدا پائی دینی ہے میں میراج دی رات ویکھ آیا جس بلی نو نپ کی مارا گیا جانور نو او سزا دینی ہے اتھامی تے میں کی کرسوں اپنے شوق واسطے چند لمحیاں دے ذہن نو مطمئن کرن واسطے ایڈا وڈا ظلم کروانے میں ہاتھ جڑے نہ تھوڑا مہمانا اللہ دا نام منو اگر شوق رکھیں ہو شوق اے نہیں شوق مدینے دا دل چ رکھو ہونا کھو نا سبحان اللہ ساڑھے استاد فرمائے حضرت جی میں کہ جی فرمائے پترہ جڑے ایو جے گلہ کرے سی نہ دات مل سی نہ امداد مل سی جا کیا کہنے سبحان ہون کون سبحان اللہ کہسی لیکن میرا حق بن دے میں تینوں حق سمجھاواں